اے نوجوان گرفتار ہو کے 7 نوجوان بادشاہ دے دربار دے اندر کھڑے ہوئے نے حضرات عزیز وقار نوجوان چوری دے کیس دے اندر گرفتار نہیں اے نوجوان ڈکیتی دے کیس دے اندر گرفتار نہیں ہوئے اے نوجوان ہائے اللہ میں کو بدکاریاں دے کیس دے اندر گرفتار نہیں ہوئے تو ہڈے میرے علاقے دے نوجوان ایک کل دی بات ہے کئی نوجوان سے تھانے مخدوم رشید دے اندر شراب دیاں کہنا دی وجہ تو گرفتار ہوئے پہنے کئی نوجوان قتلہ دی وجہ تو گرفتار حضرات بھی وقار بدکاری دی وجہ تو گرفتار نہیں ہوئے رب دی توحید دی خاطر عدالت دے اندر آئے کھڑے نے رب دی توحید دی خاطر گرفتار ہوئے کھڑے نے اللہ فرماندا جدوں میری توحید دی خاطر گرفتار ہے جدوں میری توحید دی خاطر عدالت دے اندر پیش ہے اللہ فرماندا وزدناہم ہدی میں اللہ رب العالمین نے انہاں نوں ہدایت عطا فرما دیتی میں اللہ کریم نے انہاں نوں جذبات جرات دلیری عطا فرما دیتی کیا پیغام مل رہے ہیں لوگوں اللہ دے قرآن وچوں دوسرا سبق اصحاب کہف دے وچوں جڑا بندہ رب دی توحید دے پختہ تے پکا ہو جائے اللہ رب العالمین اس بندے نوں دلیری عطا فرما دیندے نے جرات عطا فرما دیندے نے طاقت عطا فرما دیندے نے سورہ کہف 15ویں سپارے دی سورت ہے اور یہ مکی سورت مکے دے اندر نازل ہوئی ہے اور اس سورت کہف دی آیات 110 نے اور اس دے رکوع 12 نے ٹوٹل اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس نو ہر جمعے تلاوت کردے سن اور بیان کردے سن نبی علیہ السلام دے صحابہ کرام بھی ہر جمعے اس سورت نو جمعے دی نماز تو پہلے تلاوت کردے سن اور آپ صلی اللہ علیہ وسلم نے اس دی تلاوت دی فضائل و برکات بھی بیان فرمائے مسلم شریف دی 809 نمبر حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں اور آخری 10 آیتاں یاد کرے گا اللہ رب العالمین انہوں ایک بہت بڑی وبا اور بہت بڑے وائرس تو محفوظ فرما لے گا میں سمجھدا وہ وائرس کینسر تو بھی بڑا وائرس ہے وہ وائرس شوگر تو بھی بڑا وائرس ہے اور وہ وائرس کرونا تو بھی بڑا وائرس ہے کرونا اتنا بڑا وائرس ہے جس کی وجہ تو بیت اللہ دے کھلے عام طواف بند ہو گیا لوگاں دی آمد و رفت بند ہو گئی مساجد دی آمد و رفت بند ہو گئی تعداد کم ہو گئی ہے لوگ اپنے گھراں چ مسحور ہو گئے دنیا اتنی پریشان ہو گئی ہر بندہ پریشان ہے مسلمان ہے کافر ہے کسی بھی طبقے دے نال تعلق ہے کرونا وائرس دی بیماری تو ہر بندہ پریشان ہے لیکن جڑا بندہ قرآن کریم دیاں سورہ کہف دیاں انہاں پہلیاں 10 آیتاں اور آخری 10 آیتاں نو یاد کرے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک انہوں بہت بڑے وائرس تو محفوظ رکھے گا وہ وائرس اور وبا فتنہ دجال ہے فتنہ دجال بہت بڑی وائرس اور بہت بڑی وبا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی ہر نماز دے اندر اپنی ہر نماز دے اندر جویں قبر دے عذاب کولوں پناہ منگ دے سن میری طرف توجہ جویں قبر دے عذاب تو پناہ منگ دے سن جویں جہنم دے عذاب تو پناہ منگ دے سن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک قبر دا عذاب اے جہنم دا عذاب اے آخرت دے عذاب نے اسی طرح اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دنیا دے بھی ایک عذاب تو پناہ منگ دے سن اپنے اللہ تو وہ عذاب دجال دا عذاب ہے
فتنہ دجال میں انشاءاللہ پھر کسی موقع تے اس دی تفصیل تساں احباب دے سامنے عرض کراں گا نشانیاں تساں احباب دے سامنے عرض کراں گا قیامت دیاں نشانیاں چوں بہت بڑی نشانی ہے فتنہ دجال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام بھی ہر اپنی نماز دے اندر فتنہ دجال تو پناہ منگ دے ہوندے سن اللہم انی اعوذ بک من فتنۃ المسیح الدجال ہر نماز دے اندر حضرات ذی وقار جڑا بندہ قرآن کریم دیاں اے 10 ایتاں پہلے اے سورہ کہف دیاں پہلیاں 10 ایتاں اور آخر والیاں 10 ایتاں یاد کر لے گا مسلم شریف دی روایت دے مطابق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک انہوں فتنہ دجال تو محفوظ فرما لیں گے یہ پہلی فضیلت دوسری فضیلت یہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک مستدرک حاکم جلد نمبر 2 اور صفحہ نمبر 368 تے حدیث پاک موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جمعے والے دن سورہ کہف تلاوت کرے اللہ رب العالمین اس بندے دے ایک جمعے تو لے کے اگلے جمعے تک اللہ پاک اس بندے دے گناہ بھی معاف کر دیندے نے اور دوسری بات ہے اللہ پاک او دے واسطے ایک خاص نور اور روشنی دا اہتمام فرما دیندے نے کیا مطلب اس ہفتے جو بندہ گمراہ نہیں ہوئے گا جڑا بندہ سورہ کہف نو دل لگی نال جمعے والے دن تلاوت کرے اگلے جمعے تک او بندے دے واسطے اللہ پاک ایک خاص روشنی اور نور دا اہتمام فرما دیندے نے او نور اگر اگلی بخاری شریف دی حدیث چوں پڑھیے تے بڑی وضاحت ہو جاندی ہے اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ والی بڑی مشہور حدیث پاک ہے بخاری شریف دے اندر اے حدیث پاک 5011 نمبر تے موجود ہے سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر تلاوت قرآن کر رہے نے صبح دے وقت اور 2 نور آئے انہاں دی سواری ایک بڑا لمبا واقعہ ہے لیکن میں مختصر سنا رہے ہیں انہاں دی سواری ہلن لگ پئی باہر گئے تے کوئی چیز نہیں پھر ویکھیا سواری ہل دی ہے باہر گئے تے کوئی چیز نہیں جدوں تیسری مرتبہ ویکھیا نا تے 2 نور آسمان وال جا رہے سن سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آ کے بات سنائی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اسید اپنے گھر دے اندر کثرت دے نال قرآن کریم دی تلاوت کریا کر اس قرآن کریم دی تلاوت دی وجہ تو اللہ رب العالمین نے 2 آسمان تو نورانی فرشتے رحمت اور برکت دیاں بارشاں دے نال نازل فرما دیتا یعنی اس گھر دے اندر رحمت بھی آ جاندی ہے برکت بھی آ جاندی ہے نور بھی آ جاندہ ہے وہ گھر فتنے تو مشکلات تو بیماریاں تو جنات تو ٹینشناں تو وہ گھر محفوظ رہندا ہے جڑے گھر دے اندر اے سورہ کہف دی تلاوت ہوندی ہوئے وہ صحابی سیدنا اسید بن حضیر ایسے سورہ کہف دی تلاوت کر رہے سن ہون سورت کہف نازل کس طرح ہوئی ادا شان نزول کی ہے کفار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت تو تنگ آکے مشرکین مکہ بہت پریشان سن چونکہ انہاں مشرکان دے کول علم نہیں ہے یہودی علم رکھ دے سن پہلیاں کتاباں دا تسائیوی علم تورات انجیل دا علم سی انہاں کول اے مشرکین مکہ یہودیاں دے کول گئے اے وجہ نازل کیوں ہوئی کیا وجہ سی دے نزول دی میں وجہ بیان کرنا گا میری طرف توجہ اے مشرکین مکہ اکٹھے ہو کے یہودیاں دے کول گئے تے کہنے لگے یار محمد صلی اللہ علیہ وسلم دی دعوت تو اسی بڑے پریشان ہیں ساڑھے بچے ساڑھے تو دور ہو رہے ہیں ایدی دعوت دے نا لوگ ایدے دیوانے پروانے بندے جاندے نے ساڑھیاں سرداریاں ساڑھے معاملات ختم ہوندے جا رہے ہیں ساڑھی وہ آکڑ ساڑھا وہ روب وہ دبدبہ ختم ہوندہ جا رہے ہیں کوئی ایسیاں چیزاں دسو جیڑیاں چیزاں کوئی ایسے سوال دسو جیڑے سوال اسی ہو دے اگے کریے اور او سوال انہوں آؤنی نہ لا جواب ہو جائے انہوں جواب ہی نہ آوے تے اسی پھر سارے لوگاں مذاق اڑاواں گے کہ نبی کہتا ہے جنہوں انہاں گلاں دا جواب ہی نہیں ہوگا
ਇਹ ਸਵਾਲ ਪੁੱਛਣ ਯਹੂਦੀਆਂ ਦੇ ਕੋਲ ਗਏ। ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਇਹਨਾਂ ਨੂੰ 3 ਸਵਾਲ ਦੱਸੇ, ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਇਹਨਾਂ ਨੂੰ 4 ਸਵਾਲ ਦੱਸੇ। ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਰਾਜੇ ਕੌਲ ਹੈ, ਸਹੀ ਬਾਤ ਹੈ, ਉਹ 3 ਸਵਾਲ ਇਹਨਾਂ ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੇ। ਜਾ ਕੇ 3 ਸਵਾਲ ਕਰੋ, ਜੇ ਇਹ ਸੱਚਾ ਨਬੀ ਹੋਇਆ ਤੇ ਇਹਨਾਂ ਸਵਾਲਾਂ ਦੇ ਜਵਾਬ ਦੇ ਦੇਗਾ, ਜੇ ਇਹ ਸੱਚਾ ਨਬੀ ਨਾ ਹੋਇਆ ਫਿਰ ਇਹਨਾਂ ਸਵਾਲਾਂ ਦਾ ਜਵਾਬ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਇਹ ਮੁਸ਼ਰਿਕੀਨ ਮੱਕਾ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے۔ یہودی علماء نال مشورہ ہو چکا ہے، 3 سوال لے کے آئے، اور پہلا سوال انہوں نے کیتا کہ موسیٰ علیہ السلام اور خضر دا واقعہ بیان فرما۔ خضر اصل اسی خضر کہنے ہیں، اصل لفظ خضر ہے۔ موسیٰ اور خضر دا کی واقعہ سی وہ ذرا بیان فرماؤ، یہ پہلا سوال۔ دوسرا سوال ہے کہ اصحاب کہف دا واقعہ بیان فرماؤ، اصحاب کہف کون سن۔ تیسرا سوال کرن لگے کہ اے وے کہ ذوالقرنین کون سی، او دا قصہ کی سی، او دے کی معاملات سن، اے واقعہ بھی بیان فرماؤ۔ چوتھی جڑی وہ روایت سوال آندا ہے وہ میں ذکر کر دیاں، لیکن راجے بات ہے پہلیاں 3 باتاں نے، چوتھی اے کہ انہاں روح دے بارے سوال کیتا۔ او روایات چاہندا ہے کہ او انہاں 3 سوالاں وچ نہیں سی، روح دا بھی نبی پاک کول سوال ہویا سی، لیکن وہ کسی اور موقع تے ہویا سی۔ یہ 3 سوال انہوں نے آ کے کیتے اور یہ ذہن لے کے آئے نے انہوں جواب آنے کو نہیں، لہذا اسی یہ سچے ہو جائیں۔ اتنے اکثر علماء ایک واقعہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدوں انہوں نے ایک گل غور نال سنیا جی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدوں انہوں نے سوال کیتے نا تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں کل جواب دیاں گا، تے آپ نے انشاءاللہ نہ آکھی۔ ہن اگلی گل مولوی بیان کر دینے کہ ایک روایت دے مطابق 18 دن وہی نہ آئی، ایک روایت دے مطابق 1 مہینہ وہی نہ آئی، ایک روایت دے مطابق 40 دن وہی نہ آئی۔ یہ سوال یہ بات عقل دے بھی خلاف ہے اور نقل دے بھی خلاف ہے۔ عقل دے کس طرح خلاف ہے؟ تسی سوچو تواڈے کول تواڈا دشمن آیا ہے، تواڈا مخالف آیا ہے اور اس نیت دے نال آیا ہے کہ اس بندے نو سوال نہیں آنا اور میں اس بندے نو پورے علاقے دے اندر بے عزت کراں گا، ایدا مذاق اڑاواں گا۔ اس نیت دے نال تواڈے کول کوئی بندہ سوال کرے اور تسی اونوں کہو میں کل جواب دیاں گا، پھر کل آوے وہ سوال کرے تسی کہو میں پھر کل جواب دیاں گا، پھر کل آوے سوال کرے تسی کہو میں کل جواب، کنے کو دن آئے گا؟ کنے کو دن آئے گا؟ 18 دن، چلو چھوٹی تو چھوٹی روایت اسی مننے 18 دن نو آن دے رہے اور 18 دن نبی پاک صلی اللہ علیہ وسلم جواب ہی نہ دے سکے۔ یہ بات کتوں بھی ثابت نہیں۔ میں جو اس دی تحقیق کیتی ہے، تفسیر احسن البیان دے اندر یہ واقعہ نقل کیتا گیا۔ تفسیر احسن البیان والے نے تفسیر قرطبی دے حوالے دے نال واقعہ نقل کیتا ہے، اور تفسیر قرطبی والے نے یہ کوئی سند بیان نہیں کیتی، لہٰذا جس بات دی سند نہ ہوئے، جڑی بات رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک نہ پہنچے، اسی اس بات نو نہیں مان سکتے۔ اس بات دی سند موجود نہیں ہے، لہٰذا یہ 18 دن انشاءاللہ نہ آکھن دی وجہ تو وہی نہیں آئی، یا 30 دن 1 مہینہ وہی نہیں آئی، یا 40 دن وہی نہیں آئی، یہ بات نہیں ٹھیک۔ انہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آ کے کی کیتا؟ 3 سوال۔ پہلا سوال ہے کہ اصحاب کہف دا واقعہ بیان کرو، اصحاب کہف دا قصہ بیان کرو، کون سن، کی معاملات سن۔ دوسرا سوال ہے کہ موسیٰ اور خضر دا واقعہ بیان کرو۔ تیسرا سوال ہے کہ ذوالقرنین دا واقعہ بیان کرو۔ اگر تساں اے واقعہ بیان کر دیتے، انہاں چیزاں دی بات دس دیتی، اسی تانوں مان لیں گے تسی سچے نبی ہو، ورنہ اسی کو نہیں جے مننا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اے واقعات سورہ کہف نازل کر کے اللہ پاک نے فرمایا میرے محبوب انہاں دا منہ بند کرو اور انہاں دسو اصحاب کہف کون سن۔
اصحاب کہف اصل دے اندر عیسائی مذہب تے سن، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو اسلام دی آمد تو پہلے دا واقعہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دعوی نبوت تو پہلے دا واقعہ ہے۔ اس وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے جڑے نبی گزرے او سیدنا عیسیٰ علیہ السلام، اے جڑے 7 نوجوان، ہاں اے بات ہوئی میں ہزار کر دیاں، ایک روایت دے کچھ لوگ کہندے نے جی وہ 3 سن، قرآن کریم نے بھی بیان کیتا ہے 3 سن چوتھا انہاں دا کتا سی، کچھ کہندے نے کہ نہیں جی وہ 5 سن چھٹا انہاں دا کتا سی، کچھ کہندے نے نہیں جی وہ 7 سن اور 8واں انہاں دا کتا سی۔ اے ہوئی راجے قولے اور اے ہوئی بات زیادہ صحیح نو مل دی ہے کہ 7 او نوجوان سن اور 8واں انہاں دا کتا سی۔ ہون یہ واقعہ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر تے قرآن بنا کے نازل کیتا اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مشرکین مکہ نو جواب دیتا۔ اللہ تعالی اچھا انہاں نو اصحاب کہف کیوں کہندے نے؟ یہ بھی سوال ہے، اصحاب کہف کیوں کہندے نے؟ اس وجہ تو کیونکہ کہف غار نو کہندے نے۔ اے اصحاب کہف ایک پہاڑ دے اندر غار دے اندر جا کے چھپے سن۔ اصحاب کہف یعنی غار والے، پہاڑ والے، غار والے اصحاب کہف۔ ایک انہاں دا نام اصحاب کہف اور دوسرا انہاں دا نام قرآن کریم میں جو ذکر ہے وہ ہے اصحاب الرقیم۔ اصحاب الرقیم اے دیاں 3 وجوہات مفسرین نے بیان کیتیاں نے۔ پہلی وجہ یہ ہے کہ انہاں نو اصحاب الرقیم اس وجہ تو کہندے نے کہ جیڑی اے بستی چوں ہجرت کر کے گئے اس بستی دا نام رقیم سی۔ دوسری وجہ یہ ہے کہ مفسرین نے لکھے ہیں کہ جدوں اے ہجرت کر کے گئے الرقیم، رقوم تو اے رقیم تختی نو کہندے نے، جدوں اے ہجرت کر کے گم ہو گئے غار دے اندر چھپ گئے، بادشاہ نے علاقے چ تھانیاں چ جگہ جگہ تے انہاں دے ناواں دیاں تختیاں لوا دتیاں کہ اے بندے لبنے۔ تیسری وجہ یہ ہے کہ انہاں نو اصحاب الرقیم اس وجہ تو کہندے نے کہ مفسرین بیان کردے نے کہ جڑے پہاڑ دے اندر جا کے اے غار دے اندر چھپے سن اس پہاڑ دا نام ہی الرقیم سی۔ یہ 3 وجوہات بیان کیتیاں۔ اصحاب الکہف بھی انہاں نو کہندے نے اور اصحاب الرقیم بھی انہاں نو کہندے نے۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اے واقعہ نازل فرما کے بڑی خوبصورت بات بیان فرمائی۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ اے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کیا خیال ہے تہاڈا کہ بے شک اصحاب کہف اور اصحاب رقیم اے اللہ رب العالمین دیاں خاص نشانیاں وچوں ایک نشانی ہے۔ انہاں لوکاں نوں دس دیو مشرکین مکہ نوں کہ اے جڑے اصحاب کہف سن اے اصحاب الرقیم سن، اے اللہ رب العالمین دیاں نشانیاں وچوں ایک خاص نشانی سن۔ اے چند نوجوان سن، 7 نوجوان، انہاں دی قوم شرک کردی ہوندی سی، بتاں دی پوجا کردی ہوندی سی۔ انہاں 7 نوجواناں نوں اے بات اچھی نہیں لگی۔ ایک دن میلہ لگا ہویا ہے، میلے دے اندر پوری قوم برادری موجود ہے، انہاں دے رشتہ دار بھی موجود نے، انہاں دے عزیز و اقارب بھی موجود نے، اور اس بستی دے اندر میلہ لگا ہویا ہے۔ اس میلے دے اندر لوگاں نے بت رکھے ہوئے نے اور یہ بتاں کے سجدے کر رہے نے، بتاں دی عبادت کر رہے نے، بتاں نو اپنا الہ تے معبود من رہے نے۔ اللہ فرماندا ہے انہاں نوجواناں دے وچوں اے جڑے 7 نوجوان سن، اس پورے علاقے دے وچوں انہاں 7 نوجواناں نے اس بات دا ارادہ کر لیا اسی انہاں بتاں نو اپنا معبود تے الہ نہیں مناں گے، اسی
انہاں بتاں نو اپنا خدا نہیں مناں گے اسی انہاں بتاں نو اپنا معبود نہیں مناں گے اساں انہاں بتاں دی عبادت نہیں کرنی انہاں میلے دے وچوں اس میلے دے اندر جسم لوگ جمع سن ایک نوجوان نکھڑیا اس میلے دے وچوں ایک دور درخت دے تھلے جا کے بیٹھ گیا اے نوجوان درخت دے تھلے بیٹھ کے سوچو بچار دے اندر ہے ساڈی قوم کیوں بتاں دی پوجا کر رہی ہے ایک اور نوجوان نکھڑیا تے او بھی اس درخت دے نیچے بیٹھ گیا تیسرا نوجوان نکھڑیا تے اس درخت دے نیچے بیٹھ گیا حتیٰ کہ 7 نوجوان نکھڑے ایک ایک کر کے اس درخت دے تھلے بیٹھ گئے نے تے ڈر رہے نے کہ قوم والے اے پوچھ نہ لین تسی عبادت کیوں نہیں کر رہے نا بتاں دی اے پریشان نے کہ قوم والے پوچھ نہ لین تسی کیوں سجدہ نہیں کر رہے نا بتاں نو جڑے ویلے اے روانہ ہوئے اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر بیان فرمایا اے آپس دے اندر ڈر تے خوف دے نال درخت دے تھلے بیٹھے ہوئے نے حتیٰ کہ ایک نوجوان نو اللہ کریم نے جذبہ عطا کیتا جرات عطا کیتی اے نوجوان جوانی دی دہلیز پہ قدم رکھن والے نوجوان ذرا غور کرنا محترم سامعین کرام اے جوانی نو چڑھ رہے نے نوجوان اے نوجوان بول رہا ہے کہ دی خاطر بول رہے ہیں رب دی توحید دی خاطر بول رہے ہیں اے نوجوان بولن لگے کہیں دی خاطر بولن لگے اللہ دی الوہیت دی خاطر بولن لگے اے نوجوان کہنے لگا اے میری بھائیو میرے دوستو اولائی قوم اتخذوا آمن دونہی آلہتن اے ساتھیو دوستو اے جڑی ساڈی قوم ہے اس قوم نے اللہ تو علاوہ اپنا معبود بنا لیا ہے اس قوم نے اللہ تو علاوہ لوگوں نو سجدے شروع کر دیتے نے اسی اتنی دیر تک سجدہ نہیں کریں گے جتنی دیر تک سانو کوئی دلیل واضح نہیں دین گے انہاں بتاں دے معبود ہون دی ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے ساڈا اے مشن ہے اللہ تو علاوہ کوئی معبود نہیں جدوں پہلا نوجوان بولیا دوسرا بھی بول پیا کہ میں بھی اسے وجہ تو اپنی قوم تو نکھڑ آیا تیسرا بھی بول پیا میں بھی اسے وجہ تو اپنی قوم تو علیحدہ ہویا چوتھا تے پنجواں اے 7 نوجوان پھر بول پے کہنے لگے یار ساڈا مشن تے ایک ہی ہے ساڈا عقیدہ تے ایک ہی ہے اسی رب دی وحدانیت دی خاطر اپنی قوم نو چھوڑ کے آئے ہویا حضرات دی وقار اے اسلام تے 7 دے 7 نوجوان جمع ہو گئے اپنے گھر والیاں نو چھوڑیا کہ دی خاطر اسلام دے رشتے دی خاطر میں پیغام دینا چاہنا وا محترم سامعین کرام اس دنیا دے اوتے اتنا رشتہ بھائی بھائی دا نہیں جتنا رشتہ اسلام والے بھائیاں دا ہے اتنا رشتہ سکی ماں جئی بہن دا نہیں جتنا رشتہ اسلام والی بہن دا مضبوط تے قائم ہے یہ 7 دے 7 نوجوان انہوں نے اپنا گھر چھوڑیا اپنے یار چھوڑے اپنے رشتہ دار چھوڑے کہندی خاطر اسلام دی خاطر کیونکہ اسلام دا رشتہ سب تو زیادہ مضبوط رشتہ ہوتا ہے اسلام دا رشتہ انہاں دی قوم بھی علیحدہ علیحدہ انہاں دی رشتہ داریاں بھی علیحدہ علیحدہ انہاں دی یاریاں بھی علیحدہ علیحدہ لیکن انہاں 7 نوجواناں دی یاری آپس وچ رل گئی ہے قوم اکو نہیں عقیدہ اکو ہے عقیدے دی وجہ تو رشتہ مضبوط ہے جدوں بھی رشتہ کریا کرو اصحاب کہف دے واقعے تو پہلا جڑا سبق تساں احباب تک میں پہنچانا چاہنا وا جدوں بھی رشتہ کریا کرو اسلام دی بنیاد تے رشتہ کریا کرو سب تو پہلے برادری نہ ویکھیا کرو کنبا قبیلہ نہ ویکھیا کرو جدوں بھی رشتہ کرن دی واری آوے اسلام دا رشتہ ویکھیا کرو عقیدے دا رشتہ ویکھیا کرو دین دا رشتہ ویکھیا کرو نبی پاک نے فرمایا فاظفر بذات الدین دین والے رشتے نو اہمیت دیا کرو اللہ دے پاک پیغمبر نے اپنی بیٹی سیدہ فاطمہ تو زہرا دا رشتہ کیتا حضرت علی دے نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا آپ نے فرمایا علی میں تیری دولت نہیں ویکھی رشتہ کرن لگیا میں دنیا نہیں ویکھی میں رشتہ داری نہیں ویکھی
سب تو پہلے میں دین ویکھیا ہے میں تقوی ویکھیا ہے تیرے دل دے اندر اللہ دا ڈر تے خوف زیادہ ہے تو دین دا بڑا پابند ہے اس وجہ تو فاطمہ دا رشتہ تیرے نال کر رہا ہاں حضرات دی وقار قرآن و سنت تو بات ثابت ہوئی ہے اتنا کوئی بھی رشتہ مضبوط نہیں جتنا دین تے اسلام دا رشتہ مضبوط ہونا ہے ویکھو نا سیدنا نوح علیہ السلام نوح دی بیوی بھی غرق ہو گئی نوح علیہ السلام دا بیٹا بھی غرق ہو گیا او بندے جڑے نوح علیہ السلام دے کچھ بھی نہیں لگدے او کشتی دے اندر سوار ہو کے جا رہے ہیں کیڑی بات سمجھ آئی ہے اسلام دا رشتہ سب تو مضبوط رشتہ ہو گئے بھویں بیٹا ہی کیوں نہ ہوئے غرق ہو رہے ہیں کیونکہ رشتہ اسلام دا نہیں اگر رشتہ اسلام دا تے بیگانے بھی سوار نے جانور بھی اس کشتی دے اندر سوار نے حضرات دی وقار کیا پیغام ملیا دین دا رشتہ سب تو زیادہ مضبوط اے دنیا دیاں یاریاں اے دنیا دے رشتے اے تے چند دنیا دیاں باتاں نے اے تے کھوکھلے دعوے نے محترم سامعین اے سیاسی رشتے اے تے کھوکھلے دعوے نے جدوں مر جاندا ہے کوئی یاد ہی نہیں کروا پچھلے دنوں دے اندر اے 2-4 دن پہلے دی گل ہے ایک اسامہ سٹی نامی بندہ فیصلہ اسلام آباد دے اندر 21 سال دا نوجوان لوگو پولیس نے 22 گولیاں مار کے قتل کر دیتا ہے اس نوجوان نو اج میں ماں دا انٹرویو سن رہا سا او دی ماں انٹرویو دے رہی ہے ٹی وی تے بیٹھ کے اکھاں وچوں آنسو ماں دے آئیاں بھر کے انٹرویو دے رہی ہے تے کی کہہ رہی ہے اے او نوجوان ہے جنہیں اس حکومت دی خاطر جنہیں اس پارٹی دی خاطر اپنی جوانی نو قربان کیتا اس حکومت نے اس حکومت دے دور دے اندر گولیاں ماریاں گئیاں نے کیا پیغام مل رہا ہے اسلام دا رشتہ مضبوط رشتہ ہوندا ہے دنیا دا رشتہ کوئی مضبوط رشتہ نہیں ہوندا حضرات دی وقار میں پیغام دینا چاہنا وا سب تو پہلا اصحاب کہف تو پیغام ملیا یہ 7 نوجوان اکٹھے ہو رہے ہیں یہ 7 نوجوان جمع ہو رہے ہیں کس خاطر جمع ہو رہے ہیں اس خاطر کیونکہ انہاں دا رشتہ توحید والا بن گیا ہے انہاں دا رشتہ عقیدے والا بن گیا ہے اے جدوں جمع ہوئے تے آپس دے اندر مشورہ شروع ہو گیا جڑے ویلے انہاں نوجواناں دا مشورہ شروع ہویا روزانہ گپ شپ شروع ہو گئی روزانہ بیٹھک شروع ہو گئی روزانہ اللہ دیاں باتاں شروع ہو گئیاں جدوں انہاں نے اللہ دیاں باتاں روزانہ شروع کیتیاں حضرات دی وقار قوم نو شک ہون لگ پیا اسی بتاں دی پوجا تے عبادت کر رہے ہاں اے نوجوان علیحدہ بیٹھ جاندے نے نہ بتاں دی عبادت کردے نے نہ بتاں دی پوجا کردے نے لہذا انج لگدا ہے جویں انہاں نوجواناں دا عقیدہ کوئی ہور ہوے اے جلدی جلدی بات بادشاہ دے کول پہنچ گئی ہے بادشاہ نے انہاں نوجواناں نو بلوا لیا بادشاہ نے انہاں نوجواناں نو اپنے دربار دے اندر بلوا لیا اے نوجوان گرفتار ہو کے 7 نوجوان بادشاہ دے دربار دے اندر کھڑے ہوئے نے حضرات عزیز وقار نوجوان چوری دے کیس دے اندر گرفتار نہیں اے نوجوان ڈکیتی دے کیس دے اندر گرفتار نہیں ہوئے اے نوجوان ہائے اللہ میں کو بدکاریاں دے کیس دے اندر گرفتار نہیں ہوئے تو حد میرے علاقے دے نوجوان ایک کل دی بات ہے کئی نوجوان سے تھانے مخدوم رشید دے اندر شراب دیا کہنا دی وجہ تو گرفتار ہوئے پہنے کئی نوجوان قتلہ دی وجہ تو گرفتار حضرات دی وقار بدکاری دی وجہ تو گرفتار نہیں ہوئے رب دی توحید دی خاطر عدالت دے اندر آئے کھڑے نے رب دی توحید دی خاطر گرفتار ہوئے کھڑے نے اللہ فرماندا ہے جدوں میری توحید دی خاطر گرفتار ہے جدوں میری توحید دی خاطر عدالت دے اندر پیش ہے اللہ فرماندا ہے وزدناہم ہدی میں اللہ رب العالمین نے انہاں نو ہدایت عطا فرما دیتی میں اللہ کریم نے انہاں نو جذبات جرات دلیری عطا فرما دیتی کیا پیغام مل رہے ہیں لوگوں اللہ دے قرآن وچوں دوسرا سبق اصحاب کہف دے وچوں جڑا بندہ رب دی توحید دے پختہ تے پکا ہو جائے اللہ رب العالمین اس بندے نو دلیری عطا فرما دیندے نے جرات عطا فرما دیندے نے
طاقت عطا فرما دیندے نے حضرت ذی وقار سیدنا ابراہیم کلے اللہ فرماندا ہے میرا کلا ابراہیم امت بن گیا کلا ابراہیم امت ہے وقت دا بادشاہ نمرود سامنے ہے قوت بھی ہے طاقت بھی ہے میرے ابراہیم دا بگاڑ کچھ نہیں سکے کیونکہ ابراہیم میں رب دی توحید دی خاطر پکا ہویا تیسرا کیا پیغام ملیا رب دی توحید دی خاطر پختہ ہو جاؤ رب دلیر بنا دے گا رب جرأت عطا کر دے گا رب طاقت عطا کر دے گا میں جڑا پیغام دینا چاہتا ہوں اے بادشاہ دے دربار دے اندر گرفتار ہو کے کھڑے ہوئے نے بادشاہ انہاں نوجواناں کولوں پوچھن لگا عبادت خانے جو تسی نظر نہیں آندے علیحدہ علیحدہ رہندے ہو تواڈے علیحدہ علیحدہ ہون دی وجہ کیا ہے تسی انہاں بتاں دی پوجا کیوں نہیں کردے تسی انہاں بتاں کے سجدہ کیوں نہیں کردے تسی انہاں بتاں کے کیوں نہیں جھکدے حضرت ذی وقار میں اج دے نوجواناں نوں پیغام دینا چاہنا وا لکھ کے لے جاؤ پیغام اللہ دے قرآن نے تذکرہ کیتا ہے نا نوجواناں دا اج دے نوجواناں دا ریکارڈ تھانے وچ جمع ہویا پیا ہے اللہ تعالی نے انہاں نوجواناں دا ریکارڈ اپنے قرآن وچ جمع کر دیتا قیامت تک واسطے تذکرے فرما دیتے یہ نوجوان بڑی حیثیت دے حامل ہوندے نے اگر نوجوان ٹھیک ہو جان معاشرے وچوں برائیاں دا خاتمہ ہو جاندا ہے اگر نوجوان ٹھیک ہو جان معاشرہ امن دا گہوارہ بن جاندا ہے اگر نوجوان ٹھیک ہو جان گھر وچ رب دی رحمت تے برکت دا نزول ہو جاندا ہے توجہ کرنا ذرا اے سات نوجوان عدالت دے اندر کھڑے ہوئے نے اے عدالت اپنے مسلماناں دی عدالت نہیں اے کفار دی عدالت ہے اے مشرک بادشاہ دی عدالت ہے حضرت ذی وقار اے جڑا اعلان انہاں سات نوجواناں نے کیتا اے نوجوان اے اعلان مسجد نمرہ وچ میں کھڑا ہو کے کراں اعلان کرنا بڑا آسان ہے کیونکہ میرے سامنے سارے بندے توحید پرست بیٹھے نے سارے مسلمان بیٹھے نے اے اعلان میں جلال آباد دے چوک وچ کراں بڑا آسان ہے اے اعلان میں پاکستان دے کونے کونے وچ کراں بڑا آسان ہے اس اعلان دی قیمت پوچھنی ہے اج دے دور دے اندر تے کشمیریاں نو پوچھ لو کئی سال ہو گئے نے حضرت ذی وقار دوائیاں نہیں ملدیاں اپنے مردیاں نو بھی دفنان تو قاصر ہو گئے نے اس اعلان دی قوت طاقت قیمت پوچھنی ہے کشمیریاں نو پوچھو لوگو جنہاں دیاں رات دیاں نیندراں بھی اڈ گئیاں جنہاں دیاں دھیاں تے بیٹیاں دے سامنے بھائیاں دے سامنے انہاں دیاں دھیاں تے بیٹیاں دے نال بدکاریاں کیتیاں جاندیاں نے کس اعلان دی وجہ تو ربنا رب السماوات والارض لن ندعو من دونه لن ندعو من دونه لن ندعو من دونه اے بادشاہ نو جواب دین لگے ربنا رب السماوات والارض تہاڈا بادشاہ تہاڈے رب اے پتون کے ساڈا اعلان سن اسا سات نوجواناں دا ربنا رب السماوات والارض ساڈا اعلان ہے ساڈا رب او ہے جو زمین و آسمان دا رب ہے لن ندعو من دونی ساڈی گردن تے کٹ سکدی ہے لیکن اسی اپنے رب تو علاوہ کسے نو آواز نہیں دے سکدے ساڈی صبح دا مالک ساڈا اللہ ساڈی دوپہر دا مالک ساڈا اللہ ساڈی شام دا مالک ساڈا اللہ ساڈے رات تے دن دا مالک ساڈا اللہ ساڈی پٹھی تے چھٹی دا مالک ساڈا اللہ ساڈے نفع تے نقصان دا مالک ساڈا اللہ ساڈیاں پریشانیاں دے وقت ساڈا مالک اللہ ساڈی خوشی دے اندر ساڈا مالک اللہ ربنا رب السماوات والارض اے بادشاہ تو سن لے ساڈا مالک ساڈی زندگی دا بھی مالک ہے ساڈی موت دا بھی مالک ہے ربنا رب السماوات والارض لن ندعو من دونی کمال دا جملہ ہے اج دے نوجوان نو انگلش تے سینٹنس تے یاد نے لیکن آیت یاد نہیں ربنا رب السماوات والارض اج دے نوجوان نو
حدیث دے اصول تے یاد نے لیکن آیت یاد نہیں. ربنا رب السماوات والارض. میرا دل کردا میں ہر انسان دے متھے تے لکھ دے آیت ربنا رب السماوات والارض. اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لے جو آیت ربنا رب السماوات والارض لن ندعو من دونی لن ندعو من دونی. اے نوجوان کھڑے ہوئے نے دربار دے اندر اس بادشاہ نو جواب دین لگے. بادشاہ کہن لگا اے نوجوانو میرا بھی اعلان سنو. کچھ دیر دی مہلت دے رہا ہاں کچھ دیر دی مہلت سوچ لو. جے تساں نہ سوچیا اس بات تو پھرے نہ پھر روئی تے کپا دے اندر تہانوں لپیٹ کے اگ لگا دیاں گا زندہ جلا دیاں گا زندہ اگ لا دیاں گا مر جاؤ گے. ایک ہی کہن لگے ربنا رب السماوات والارض. جے مارے گا تے ساڈا اللہ جے سانو زندہ رکھے گا تے ساڈا اللہ تیرا کوئی اختیار نہیں. جڑے ویلے اس بادشاہ نے انہاں نوں چھوٹ دتی ہے کہن لگا جاؤ سوچ کے آؤ سوچ کے مینوں جواب دینا ہے. یہ 7 دے 7 نوجوان اپنے بادشاہ دے دربار وچوں لے گئے نے لگو. یہ 7 نوجوان جمع ہو گئے. یہ آپس دے اندر مشورہ کرن لگے. جان بھی جاندی ہے رب دی توحید دی خاطر جہان بھی جاندا ہے رب دی توحید دی خاطر. رشتہ دار بھی چھڈنے پینے نے یار بھی چھڈنے پینے نے سب کچھ چھڈنا پینا رب دی توحید دی خاطر. اے 7 نوجوان حضرات دی وقار آپس دے اندر مہلت لے کے مشورہ کرن لگے. مشورہ اے ہویا فاو یہ سارے مشورہ کرن لگے رب دی توحید دی خاطر رشتہ دار بھی قربان رب دی توحید دی خاطر ساڈے یار بھی قربان رب دی توحید دی خاطر ساڈی قوم تے برادری تے کنبہ قبیلہ بھی قربان. اج تو رب دی توحید دی خاطر گیما نہیں چھڈ سکدا. اج تو رب دی عبادت تے توحید دی خاطر اپنی زندگی دے معاملات نہیں چھڈ سکدا. حضرات ذی وقار اے 7 نوجوان اتھوں روانہ ہون لگے نے کہن لگے فابو اتھوں روانہ ہونا چاہیے کسی غار دی طرف اتھوں روانہ ہونا چاہیے کسی پہاڑ دی طرف. اے روانہ ہون لگے نے پہاڑ دی طرف. روٹی دی بھی کوئی فکر نہیں حضرات ذی وقار لباس دی بھی کوئی فکر نہیں. وقت دا بادشاہ بھی مخالف ہے. اللہ دے قرآن نے بات واضح سمجھا دیتی ہے جڑا بندہ میری توحید دی خاطر نکلے اپنے گھروں جڑا بندہ میری توحید دی خاطر اپنے رشتہ داراں تے یاراں تے بیلیاں نوں چھوڑ دے جڑا بندہ میں رب دی توحید دی خاطر اپنے معاملات تے زندگی نوں ترک کر دے پھر روٹی دی اونوں فکر نہیں کرنی چاہیے لباس دی فکر نہیں کرنی چاہیے کوئی ٹینشن نہیں روٹی روزی دی. میں رب دی روٹی دا ذمہ اٹھایا میں رب دے لباس دا ذمہ اٹھایا میں رب دی حفاظت دا ذمہ اٹھایا. حضرات دی وقار مشورہ کر کے جڑے ویلے نوجوان اپنا سب کچھ چھوڑ کے 7 نوجوان انہاں دا کتا بھی نال اے 7 نوجوان غار دی طرف روانہ ہو پے نے. رات دے وقت چیش تے درندیاں دا بھی کوئی ڈر نہیں. رات دے وقت سپاں تے وٹھیاں دا بھی کوئی ڈر نہیں. محترم سامعین کرام اے نوجوان غار دی طرف روانہ ہوئے نے. اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر وضاحت نال بات سمجھائی ہے. اللہ فرماندا ہے 309 سال 309 اے 3 دن نہیں 3 گھنٹے نہیں 309 سال. اللہ فرماندا ہے میں انہاں نوں غار دے اندر سلا دیتا غار دے اندر سلا دیتا. سورج دی شعاواں تو میں رب نے بچایا انہاں نوں غار دے اندر سلایا انہاں نوں ٹینشن تو میں رب نے بچایا اس غار دے اندر سلایا. میں رب
رب نے مٹی نو حکم دے دیتا ہے اے مٹی تو انہاں دے جسم نو کھانا نہیں میں رب نے کیڑیاں تے مکوڑیاں نو حکم دے دیتا ہے اے کیڑیاں مکوڑیاں انہاں دے جسم نو تکلیف نہیں دینی میں رب نے سپاں نو بھی حکم دے دیتا ہے اے سپو انہاں دے جسم دے قریب نہیں جانا میں رب نے اللہ فرماندا ہے میں اوتھے روب نازل کر دیتا جیڑا بھی بندہ اس طرف جاندا سی ڈردا سی ایک اور پیغام سنانا جاواں اوے مخلص ہوو تے صحیح رب دی توحید دی خاطر دنیا دیاں پریشانیاں کی کر رہن گیاں انہاں دی ہر تھانے وچ تختی لگ گئی ہے ہر ایجنسی کولوں ریکارڈ پہنچ گیا ہے ہر فوج کولوں ریکارڈ پہنچ گیا ہے تھانے والے اپنی جگہ تے لب رہے نے خفیہ ایجنسیاں اپنی جگہ تے لب رہی نے فوجاں اپنی جگہ تے انہاں 7 نوجواناں نوں لب رہی نے اللہ فرماندا ہے نکلے جو میری توحید دی خاطر سن انہاں 7 نوجواناں نوں انہاں دے علاقے وچ میں سوا دیتا ہے چھت بھی نہیں ہے دروازے بھی نہیں نے انج غار دے اندر ستے ہوئے نے اللہ فرماندا ہے ساریاں فوجاں ناکام ساریاں ایجنسیاں ناکام سارے تھانے دیاں پولیساں ناکام اے 7 نوجوان 309 سال تک باقی رہے بادشاہ دی بادشاہت اٹھ گئی ہے افسراں دیاں افسریاں اٹھ گئی نے عہدے والیاں دے عہدے اٹھ گئے نے لیکن انہاں نوجواناں دی حفاظت میں رب خود کردا رہا بارشاں تو حفاظت طوفانی آندیاں تو حفاظت 309 سال اللہ فرماندا ہے وانو کلے بہم میں رب انہاں دیاں کروٹاں بھی خود تبدیل کردا رہا میں رب نے انہاں دی کروٹ تے سکون دا بھی خود خیال رکھیا اللہ فرماندا ہے پھر 309 سال تو بعد انہاں نوں نیند تو بیداری آ گئی اے جاگ پہنے انج بار بار ویکھن لگے تے ایک دوسرے نوں کہن لگے کم لبس کم کنی دیر ستے ہو کنی کو دیر ٹھہرے ہو کہن لگے لبسنا باز یومن او باز یوم اسی تے ایک دن ستے ہاں یا ادھا دن ستے ہاں مفسرین لکھتے نے جڑے ویلے سون لگے سن سورج اپنے جوبن تے دوپہر دا وقت سی تے جڑے ویلے اٹھے نے شام دا وقت ہو رہا سی انہاں دے ذہن وچ اے سوچ آئی ہے اسی ایک دن ستے ہاں یا ادھا دن ستے ہاں دن دا کچھ حصہ ستے ہاں اے آپس دے اندر سوچن لگے اللہ نے انہاں دے کپڑیاں دی بھی حفاظت کپڑے بھی اسی طرح 309 سال بعد اللہ فرماندا ہے سارے معاملے ناممکن سن لیکن ناممکن نو ممکن کرے تے کون ناممکن نو ممکن کرے تے کون اللہ نے کیتا 309 سال بعد اے آپس دے اندر مشورہ کرن لگے کسے ساتھی نوں بھیجو جا کے کھانا لے آوے اے کھانا لین واسطے گیا ساتھی اے چند درہم و دینار لے کے گیا جڑے ویلے بازار دے اندر کھانا لین واسطے گیا سکے ویکھے بندے نے اے 3 صدیاں گزر چکیاں نے نسلاں دیاں نسلاں گزر چکیاں نے سکے بھی تبدیل ہو گئے بازار دا ماحول بھی تبدیل ہو گئے لوگ بھی ہو رہا گئے سکے ویکھ کے کہن لگا اے تے کوئی پرانا سکہ لگ گئے اے تے کوئی پرانا معاملہ لگ گئے حضرات دی وقار انہاں جڑے ویلے نوجواناں نے اس نوجوان نو بھیجیا اے نوجوان بازار وچ گیا اے سکیاں دا رولا لوگ جمع ہو گئے حتیٰ کہ بادشاہ دے کول گئے وقت نہیں میں مختصر کرنا بات نو بادشاہ دے کول گئے بادشاہ دے دور وچ ایک رولا پیا ہویا سی رولا اے سی کہ مرن تو بعد بندہ اٹھ نہیں سکدا مرن تو بعد بندہ زندہ نہیں ہوتا بادشاہ اس وقت دا مسلمان سی عیسائی سی کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے عیسیٰ علیہ السلام گزرے اور او عیسیٰ علیہ السلام دے سچے دین تے سی اس بادشاہ دے کول جس ویلے اے گیا نوجوان سکے وکھائے انہاں نے پھر اپنا ریکارڈ چیک کیتا انہاں 7 دے 7 نوجواناں دا ریکارڈ اس انہاں رجسٹراں دے اندر موجود سی اس بادشاہ نے کیا اگر تسی ایتھے رہنا چاہندے ہو میں تانوں ایتھے محل بنا کے دین نو تیار ہاں اگر انہیں کیا نہیں اسی اپنے غار دے اندر رہاں گے انہوں اس چیز دی بھی دلیل مل گئی کہ 309 سال تو بعد اگر اللہ اٹھانا چاہے تے اللہ اٹھان تے قادر ہے اے لوگ سارے ٹھیک ہو گئے جنہاں لوگاں نے اعتراض اٹھایا ہویا سی اے جس وقت اس غار دے اندر نوجوان
نوجوان بھی گیا بادشاہ بھی گئے اسے جگہ تے اس نوجوان نو پھر موت آ گئی حقیقت دے اندر انہاں نوجواناں نو بھی موت آ گئی انہاں اسے جگہ تے مسجد بنا دیتی اے اسلام تو پہلے دا واقعہ ہے آج دے دور دے اندر کسے قبر دے اوتے مسجد نہیں بن سکدی انہاں دیاں قبراں تے مسجد بن گئی انشاءاللہ پھر تفصیل دے نال اگلے جمعے اس دی وضاحت پیش کراں گا اللہ پاک کول دعا ہے اللہ رب العالمین جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرماوے مزاج بدلو اپنی اولاداں دے مزاج بدلو وقت دے محدث عبداللہ روپڑی رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے روپڑ انڈیا دے اندر ایک شہر ہے پاکستان بنن تو پہلے اس جگہ تے رہندے ہوندے سن ایک کہندے نے میرا والد تے میں اسی گنے دی کاشت زمیندارا سی گنے دی کاشت ہو رہی سی اسی گنا کاشت کر رہے ساں جمعے دا ٹائم ہو گیا غور کرنا جمعے دا ٹائم ہو گیا جس ویلے جمعے دا ٹائم ہویا ہے تے میرا والد کہن لگا میرا والد اس اپنے پنڈ والی مسجد وچ خطیب سی میرا والد کہن لگا پتر چھڈ دے کم چلیے مسجد دے اندر جمعے دا ٹائم ہو گیا میں ابو جان نو کہ ابو جی تسی چلو میں آ رہے ہاں تواڈے مگر تے او بیلاں نو بھی لے کے آ رہے ہاں کیونکہ ٹریکٹر ٹرالی دا دور نہیں سی بیلاں دا دور سی میں بیلاں نو لے کے آ رہے ہاں جس ویلے اے مسجد دے اندر انہاں دے والد صاحب آ گئے عبداللہ روپڑی رحمت اللہ علیہ اپنے سوانے حیات دے اندر لکھ دینے کہ میرے والد چلے گئے چند کھیلاں باقی سن میں کہ یار پھر کتے جمعے تو بعد بیل جونے پہنے نے انہیں سارا کام کر لینا وا چند کھیلاں میں او مکمل کیتیاں کماد دیاں بیجیاں تے میں واپسی ابو دے کول جمعہ پڑھن واسطے آیا میرے والد صاحب نے ویکھیا بیٹا جمعے دے اندر لیٹ آیا والد صاحب نے سوال کیتا پتر جمعے دے اندر لیٹ آئے خاموشی ہو گئی جمعے تو بعد بابے نے بلا لیا بابے نے مصلی دے کول بلایا اور پوچھا بیٹا لیٹ کیوں ہے عبداللہ روپڑی رحمت اللہ علیہ کہندے نے میں اپنے بابا جان نو کہ ابو جان دو چار کھیلاں باقی سن میں انہاں کھیلاں نو مکمل کر کے آیا ہاں بابا نے نال لایا اپنے پتر دی انگلی پکڑ کے جا کے اوتھے انہاں کھیلاں نو کہن لگے نشاندہی کر جڑیاں جمعے دا وقت شروع ہون تو بعد تو انہاں کھیلاں نو مکمل کیتا ہے کہن لگے ابو جان ہن تے سواگا پھر گیا ہن کی پتہ لگنا کھیلاں دا ابو جان نے کہ پورے دا پورا ایکڑ کلا کماد دا پٹ دیو ایسی روزی حرام ہے جڑی جمعے دا وقت شروع ہو جائے اور جمعے دے وقت تو بعد بھی روزی کر رہے ہو سوچیا جے ذرا اپنی دکان تے بہن والے ہو اپنے کاروبار تے معاملات حرام ہے اور روزی وَإِذَا نُودِيَ لِصَلَاةِ الْجُمْعَةِ فَاسْعَوْا إِلَى ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ کاروبار نو چھوڑ دیو علماء کرام مفسرین کرام نے لکھے ہیں جیڑا بندہ جمعے دا وقت شروع ہو جان تو بعد کوئی کاروبار کر دے حرام ہے او دا کاروبار پاویں دکان تے کچھ کمایا ہے او حرام ہے پاویں کوئی ڈیلنگ کیتی ہے بہ کے او حرام ہے پاویں کوئی کھیتی باڑی کیتی ہے او حرام ہے ہن سوچ لو اسی حلال کھا رہے ہیں یا حرام اللہ رب العالمین تو دعا ہے اللہ رب العالمین جو کوئی سنایا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ